تینوں تمیز نہیں کسے نال گل کرن دی؟ اچھا، تیرے نال کنج گل نہیں، میں دعا کر کے گل کرنی تیرے نال۔ میں پیارا، توں بندہ بدلا۔ ہن ایہہ وی کم شروع کرتا ای۔ ایدھر آ نا، تینوں بلایا، میری گل سن۔ ہاں۔ ایویں ایکشن نہ لا۔ ایکشن نہ لا۔ ایہہ کتا تیرا اے نا؟ میرا کتا؟ پچھ لو، ایہنے بنھیا ہونا اے۔ اچھا، میری اک گل سنو، کتے دے حصے دی وی روٹی تسی کھاندے او؟ چلو، چلو۔ اوہ وچارا ویکھو تے تسی ویکھو کی او۔ زوجہ، بیگم، اک منٹ۔ او یار، شکل تے اوہدی تیرے تے ملن ڈئی اے۔ او کمی کاہدی؟ ویکھ، او تہاڈا بھلا ہو جے، بڑا دشمندار لگدا واؤ۔ ہاں؟ ایہہ اچھا نہیں لگدا نا۔ کیوں جی داتری ہتھ چ پھڑی، تسی پٹھے وڈھن چلے او؟ نہیں، نہیں سر۔ واؤ، ڈاکٹر ہو نا تسی، ڈاکٹر؟ او ایتھے کی اے یار، تینوں 5 منٹ بعد باؤ۔ او نہیں، نہیں، ڈاکٹر ہو نا تسی؟ آہو۔ تے جدوں ڈاکٹر دا کم اے بھائی جی، تسی جا کلینک کھولو، تسی داتری پھڑی باؤ۔ ہاں؟ ایہہ ایہدا خاوند جیہڑا نا، پہلاں میرے گل پیا، بعد اوہ ایہدے گل پیندا پیا۔ ایتھے تے قتل و غارت تے کم ہویا پیا، پتہ نہیں لگن ڈیا کیہڑا منحوس ایہنوں بنھ گیا ایتھے۔ میں جے خاوند میں۔ لڑائی ودھانی نہیں چاہیدی، سمجھدے او؟ ہاں۔ لڑائی ودھ جائے تے بہت مشکلاں فیر گھٹدی۔ واؤ۔ ہاں۔ میں تہانوں دس دیاں، لڑائی نہیں، لڑنا ہی نہیں چاہیدا۔ اک کتے توں لڑن ڈئے، واؤ، ایسی تے گل ہی کوئی نہیں ہوندی یار، کوئی وی بندہ اٹھ کے کتے توں لڑ، واؤ۔ بیگم، چلاں کلینک تے میں۔ اچھا۔ اوئے تے باہر آ نا ذرا۔ آئی۔ او بیگم، جلدی آ۔ ہائے، ایہہ کتا کتھوں آ گیا ہن؟ اے لے پھڑ۔ او میں تینوں پچھن ڈیا، کون اے، کتھوں آیا کتا اے؟ مینوں کی پتہ، میں تے خود اندروں آئی آں۔ او غور نال ویکھ، تیرا کوئی لگدا اے مینوں؟ میرا کتھوں لگنا اے؟ او میں راتی شکار تے گیا، جیہڑا میرے پچھے کتا آ گیا اے۔ مینوں کی پتہ شکار تے جاندے او، کتے ہور جاندے او۔ میری گل سن، توں 4-4، 5-5 گھنٹے چیٹ اپ، چیٹ اپ لگی رہنی نا موبائل تے، ایہنوں لگی رہنی، تیرے پچھے آ گیا۔ نہیں، تہاڈی شکل ہن ایڈی کوجھی اے کہ میں ہن ایہدے نال گل کراں گی؟ اچھا جی، سوہنا میرے توں۔ میری گل سن، مینوں ایس گلاں چ نہ پا رومانٹک سین دے وچ۔ ایہہ دس آیا کتھوں اے، توں بنھیا وی، ایڈا کیہڑا کتا آ کے نال ول پے گئے نیں اوہنوں؟ مینوں لگدا کسے نے تہاڈے کول بدلہ لیا اے، جو تہاڈیاں حرکتاں نیں نا۔ ایہہ میرا خیال اے جیہڑا نال ہمسایہ نا ساڈا تھیلا بھیجدو، اوہدا کم اے۔ ایدھر ہو یار۔ او کتے، او بھیجدو، او کتیا! کی رولا پایا توں ایہہ؟ او توں کی سمجھنا، ڈاکٹر ہیگا، پڑھیا لکھیا شریف آدمی اے۔ تینوں تمیز نہیں کسے نال گل کرن دی؟ اچھا، تیرے نال کنج گل نہیں، میں دعا کر کے گل کرنی تیرے نال۔ میں پیارا، توں بندہ بدلا۔ ہن ایہہ وی کم شروع کرتا ای۔ ایدھر آ نا، تینوں بلایا، میری گل سن۔ ہاں۔ ایویں ایکشن نہ لا۔ ایکشن نہ لا۔ ایہہ کتا تیرا اے نا؟ میرا کتا؟ کتا واقعی کوئی نسلی لگدا اے۔ مینوں لگدا تہاڈا اے، تہاڈے نال شکل رلدی اے۔ چلو، بھابی میری گل سن لے۔ توں ایں بھرجائی میری، میں تینوں کہندا کجھ نہیں پیا۔ بندہ پتر بانہا نہیں سمجھن لگ گیا ہونی۔ اچھا، بھاویں معصوم اے، لیکن اوہ گل صحیح کیتی اے، غور نال ویکھ لے، کاپی تیری لگن ڈئی اے۔ تے ہمسائے دار ہیگی، چولاں نہ مار، کتا تیرا ہیگا، کھول کے لائی آ، تیری مہربانی اے، ہیں؟ کاپی دور چھڈو، رنگ وی میچ ہون ڈیا اے۔ ہاں۔ او بی بی، گل سن، میری گل سن، کیہڑے دروازے اگے بجھا اے؟ ایہہ سیڑھیاں کیہدیاں نیں؟ دروازہ کیہدا اے؟ ایہہ ساڈا اے۔ تے فیر کتا وی تہاڈا اے۔ ساڈا تے بالکل نہیں اے، تہاڈا اے۔ چلو۔ ہسدا وی تہاڈے ورگا جے، ویکھ لو۔ او کوئی خدا دا خوف کر۔ اچھا، میری گل سن یار، ایہہ کم نہ کر، کتا بھائی کھول کے لے جا توں، میں جانا ڈیوٹی تے، کلی میری بیگم گھر ہوندی اے، ایہہ کم نہ کر، لے جا فٹافٹ کھول، نکلن دی کر، چل اتھوں۔ ہن ڈاکٹر صاحب، آپس دی گل اے۔ ہاں۔ کتا نا کسے مینوں تھانیدار دا لگدا اے۔ پچھاں کیوں؟ کیوں جی؟ ایہہ ڈیوٹی تے کھلوتا اے۔ تساں کوئی کم پایا، واردات پائی اے، ایہہ سدھا تہاڈے دروازے اگے آ کے سنگھن ڈیا اے۔ مینوں لگدا کم تے تساں ہی پایا اے۔ او نہیں بہو، پورا میں شک اے تہاڈے تے۔ او بندے اپنے تے وی کوئی شک کر لیا کر۔ او نہیں، اوہنوں پتہ ہیگا، الحمدللہ پتہ کڈا نیک انسان ہیگا، گل اوہنے صحیح کیتی اے۔ توں نہیں تے نیک؟ آہو۔ ویکھو، اوہ وی اکھاں تہاڈے توں چران ڈیا، اوہنوں پتہ نہیں تہاڈی غلطی اے۔ ایہہ تہاڈا اے، ایہنوں چکو تے دفع ہو جائے ایہنوں۔ او نہیں، او نہیں ساڈا، میں نا، میں ایتھے سر پاڑ دینا۔ پاڑو، پاڑو، اک دوجے دا پاڑو۔ تے ایہدا کی کرنا، مینوں پہلاں ایہہ دسو۔ او پارو نہیں، پاڑو ہوندا اے، پارو تھتھی۔ او نہ گل کرا کہ مینوں غصہ چڑھن دا تے۔ شکر کر اپنی عمر ویکھ، تھتھی لبھنی سی ایس عمرے۔ 4 سال ہی چھوٹا میرے توں۔ توں؟ ہاں۔ تے ایہدے توں 2 سال وڈا اے۔ ایہہ تیرا ہیگا، مینوں وچ وچ نہ پا، تیری مہربانی یار، جا لائی آ۔ مینوں نہیں پتہ ایہہ کیہدا، ایہنوں چکو تے ایتھوں دفع ہووو۔ او بھائی، تیرے بندے دا تہاڈے دروازے اگے بجھیا، تسی چکو۔ او یار، اینی نہیں آواز آنا۔ اندر لے آؤ، روٹی کھواؤ، او ایہدی سیوا کرو۔ توں انج نہیں دینا۔ دھرے دن آ گئے، ہن کتے دی سیوا کریے۔ او گل سنو، کاہدا شور پایا اج؟ جتھے تسی چار جی اکٹھے ہوندے، اوتھے رولے پائی چھڈدے او۔ چلو، او تن جی اسی۔ تے چوتھا آ نہیں جے۔ چاچا جی، میری گل سن۔ مینوں لگدا ایہناں نال وی شکل رلدی اے ہن بھائی۔ ویکھ لو۔ چاچا جی، تہانوں پتہ نا میں ڈاکٹر ہاں۔ ٹھیک اے۔ ڈاکٹر ہو جی تسی۔ ایہناں دا ڈاکٹر نہیں، تہاڈا ڈاکٹر ہاں میں۔ ہاں، دسو۔ باہر نکلیا میں، کوئی شے نہیں سی ہیگی۔ ایہہ کتا بوہے دے اگے ودھیا۔ تسی مینوں دسو، ایس بندے دا کتا، ایہدے نال شکل، اوہ ویکھ لے، بل ایہدے نال ملن ڈئے نیں، ہے نیں کہ نہیں؟ ڈاکٹر صاحب، ایدوں پہلاں کہ تسی میرے ہتھوں شہید ہوئے ہو، بندے دے پتر بن جاؤ۔ ساڈے ہمسائے نا اچھے نہیں آ، شرارت ایہناں دی ہوئی اے۔ اللہ تیرا بھلا کرے۔ کھوا لو تسی، ایہناں دی ہوئی اے۔ سبحان اللہ، کڈی سوہنی کوئل ورگی آواز اے، کڈی اچھی نے گل کیتی میری بیگم نے۔ ایہناں دی، ایہہ چول بندہ، ایہناں دے کتا ہیگا ای۔ اوئے اوئے، حور تے لنگور کٹھے ہو کے میرے تے پان ڈئے جے۔ اوہنوں پچھ لو، ایہنے بنھیا ہونا اے۔ اچھا، میری اک گل سنو، کتے دے حصے دی وی روٹی تسی کھاندے ہو؟ چلو، چلو۔ اوہ وچارا ویکھو تے تسی ویکھو کی ہو۔ زوجہ، بیگم، اک منٹ۔ او یار، شکل تے اوہدی تیرے تے ملن ڈئی اے۔ ہن گل کر۔ چاچا جی، میری گل، تسی پورے محلے چ میرے واسطے قابل عزت ہیگے ہو، ٹھیک اے؟ قابل احترام، میں تہاڈی بڑی عزت کرنا، ٹھیک اے؟ اک منٹ ٹھہر جا جے۔ ایہہ کی کرن لگا؟ تہاڈا ای اے، ایہہ انج ای تڑپ گیا اوہ والا کتا تہاڈا، چاچا لوا۔ آ میرا پتر، گل سن، مینوں بلیاں دا شوق اے، کتیاں دا شوق کوئی نہیں مینوں۔ اوہو، 4 دن دا کہندے ہن کہ 4 دن بعد جاواں گے۔ کی حال اے بھائی جی؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہو؟ کمی رہ گئی سی، ہن ایہہ وی آ گئے نیں، ایہہ وی پوری ہو گئی اے۔ ہو، کمی کاہدی؟ ویکھ، اوہ تہاڈا بھلا ہو جے، بڑا دشمندار لگدا واؤ۔ ہاں؟ بھائی جان۔ چنگا، چنگا۔ مبارک ہوئے بھائی۔ خیر مبارک، ماشاءاللہ، خیر مبارک۔ ودھیا لیا، ودھیا لیا۔ ہاں جی۔ ہور سب خیر اے؟ جی، ٹھیک۔ واؤ۔ ایہہ میری گل۔ اوہ ٹھیک اے بھائی کہ ایتھے کتا پیا تے اک مونڈھے تے بنھیا کتا، واؤ واؤ، ایہہ کی گل اے؟ نہیں، نہیں، میرے تے کہن دا مطلب اے کہ خیر اے، سارے اکٹھے ہوئے ہو، واؤ۔ نہیں بھائی، میں نا قیمہ کرا کے کھان لگی آں، تسی وی آ جاؤ۔ نہیں، نہیں، کھاؤ، کھاؤ تسی۔ پتہ کی، میں گھٹ ای کھانا، کہ میں ذرا ویجیٹیرین ہاں، میں کھاندا نہیں جی ایہو جیہی۔ اچھا جی۔ ہاں۔ اصل چ گل اے، محلے دار سارے اکٹھے ہوئے نیں، ایہناں دے بچیاں نے سکولوں پنجویں چوں پاس ہوئے۔ رکھ دیو نا جی، معاف کرنا۔ برا لگدا، کسے نوں لگ جائے گی باؤ۔ ایہہ اچھا نہیں لگدا نا۔ کیوں جی، داتری ہتھ چ پھڑی، تسی پٹھے وڈھن چلے ہو؟ نہیں، نہیں سر۔ ڈاکٹر ہو نا تسی، ڈاکٹر؟ او ایتھے کی اے یار، تینوں 5 منٹ بعد باؤ۔ نہیں، نہیں، ڈاکٹر ہو نا تسی؟ آہو۔ تے جدوں ڈاکٹر دا کم اے بھائی جی، تسی جا کلینک کھولو، تسی داتری پھڑی باؤ۔ ہاں؟ او یار، ایہدے بچے نا پنجویں کلاس چ فرسٹ آیا منڈا ایہدا آیا وے۔ اچھا، ماشاءاللہ، بیٹا پڑھدا؟ ایہہ جے، ایہہ جے، ایہہ جے۔ بندہ پاؤنا، بندہ پاؤنا۔ توں تے پراں مر، میرے اتے ڈگ چلنا۔ آہو، نہیں، ویکھو نا جی، گھروں دھکے جدوں ملن تے باہروں کتھے سکھ ملنا وا؟ تے گل کی اے؟ ایہہ کتا صبح صبح پتہ نہیں کتھوں آ گئے نیں، مصیبت پائی اے ساڈے واسطے۔ صبح دا دماغ خراب ہویا اے۔ ایہہ ایہدا خاوند جیہڑا نا، پہلاں میرے گل پیا، بعد اوہ ایہدے گل پیندا پیا۔ ایتھے تے قتل و غارت تے کم آیا پیا، پتہ نہیں لگن ڈیا کیہڑا منحوس ایہنوں بنھ گیا ایتھے۔ میں جے خاوند میں۔ لڑائی ودھانی نہیں چاہیدی، سمجھدے ہو؟ لڑائی ودھ جائے تے بہت مشکلاں فیر گھٹدی۔ واؤ۔ میں تہانوں دس دیاں، لڑائی نہیں، لڑنا ای نہیں چاہیدا۔ اک کتے توں لڑن ڈئے، واؤ۔ ایسی تے گل ای کوئی نہیں ہوندی یار، کوئی وی بندہ اٹھ کے کتے توں لڑ، واؤ۔ ایسی گل کوئی وی نہیں ہو گئی شہزادیو۔ ایہہ کتے توں لڑن ڈئے ہو نا؟ ہاں۔ واؤ۔ ایہہ کتا توں جیہڑا نا جی، ایہہ کسے غیر دا نہیں۔ اچھا۔ او میری سن۔ آؤ، واؤ، جے سانوں ایویں پاگل نہ کر، بیوقوف سمجھنا سانوں۔ نہیں، نہیں، تسی بیوقوف، کوئی پچھنا کوئی بندا اے؟ بالکل نہیں، نہیں، نہیں۔ ایہدے چ کوئی پچھن والی گل ہے؟ واؤ۔ گل پتہ کی اے؟ ہاں جی۔ ایہہ کتا جیہڑا نا جی، میں بنھ کے گیا سی۔ او تیری۔ او توں دس، میرے نال گل کر۔ توں سانوں لا لا ڈاکٹر پیندا پیا۔ کتا تے ایہناں دا۔ چھڈاں ایہدے دھون چ اک۔ ایہہ سر جی سانوں قتل کردا سی پیا۔ ایہہ تہاڈا کتا۔ او ایڈی چھیتی بندہ قتل تے نہیں نا کر جاندا۔ پر تسی ایہنوں ایتھے کیوں بنھ کے گئے ہو؟ ایتھے اس لئی بنھیا کہ گھر نا بچیاں نوں ہوئیاں چھٹیاں۔ اچھا۔ اوہ نکے نکے بچے ہن۔ اچھا۔ تے میں کہیا چلو ایتھے لیا کے نا جی کتا رکھنے آں۔ ڈاکٹر، ہاں جی۔ ویہنا پیا، کتا اوہ بنھ کے گئے آ تے شامت توں ساڈی لیاندی اے۔ او یار، میں کتیاں دی ویکسین لانا جے میرے بوہے کتا بنھ گیا۔ آ بھائی، تینوں کیہنے کہیا میں یار کتیاں دی ویکسین لانا واں؟ میرے گھر پروہنے آئے سی نا، تے نکے نکے بچے سی۔ اچھا۔ تے میں کہیا یار ہن تہاڈے بوہے اگے بنھ جانے آں، اوتھے نکے نکے بچے ایویں کٹن گے، اوہناں نوں وڈھن گے، باؤ، ہے کہ نہیں؟ ہاں جی، ہاں جی۔ اوہ اچھا نہیں لگدا نا فیر۔ اوہ تسی تے ڈاکٹر ہو، تہانوں تے ایہہ وی پتہ نا، 18-20 ٹیکے لگنے ہوندے جے ایہہ وڈھ لے، باؤ۔ او بھائی، 14 ہوندے نیں۔ ایہدا مطلب اے کہ پہلاں وی تہانوں کسے کتے نے وڈھیا، باؤ۔ ہاں؟ آہو۔ وڈھیا نا؟ ہاں جی۔ تاں ای فیر تہانوں پتہ کہ 14 ٹیکے لوانے پیندے۔ اوہ وی سنیا دھنی چ لوانے پیندے، باؤ۔ ہاں جی۔ تے جدوں دھنی چ ٹیکا لگدا، اودوں درد نہیں ہوندی؟ درد تے ہوندی ہونی۔ اوئے جدوں ہوندی، اللہ دے بندیا۔ ہاں، جدوں درد ہووے بندہ تے فیر کردا، واؤ۔ بندے نوں درد ہووے تے بندہ فیر کی کر سکدا اے کہ نہیں؟ تہاڈے اپنا کنے سال ہو گئے ویاہ نوں؟ سر، 8 سال ہو گئے نیں۔ کوئی بچی بچہ؟ کوئی وی نہیں۔ نہیں؟ نہ۔ کوئی وی نہیں؟ ککھ کنڈا نہیں۔ اوہ ویکھو، ایہہ تہاڈے بوہے اگے میں اس لئی بنھ کے گیا کہ تہاڈا پروہنا اے، باؤ۔ سمجھنا نا؟ ہاں جی۔ ایہہ پروہنے دی خدمت کرو، ایہنوں ایہہ کجھ وی نہیں، کوئی ایڈا مشکل کم نہیں ایہنوں پالنا یا رکھنا۔ ہاں جی، بالکل۔ خالص ددھ پیانا ایہنوں تسیں، 2 کلو صبح، 2 کلو 12 وجے، 2 کلو شام نوں۔ واؤ، سمجھدے او نا؟ سمجھ گیا۔ ددھ وی پلانا خالص تے بعد چ دھنی چ ٹیکے وی لوانے نیں میں؟ او نہیں نہیں، اوہ تے بعد دا مسئلہ نا، ٹیکے تے خورے لگنے نیں کہ نہیں لگنے۔ کیوں جی، چوپڑی روٹی وی، ایہو جیہیاں چیزاں کھاندا۔ واؤ، ایسی کوئی گل نہیں ہیگی کہ تسیں کہوو کہ ایہہ کوئی تہانوں مشکل چ نہیں پائے گا۔ میرے میاں دی روٹی پوری ہوئے گی، تینوں روٹی ملے گی نا۔ اوہو، میاں نوں چھڈ دیو جی، میاں دی کیہڑی گل اے؟ میاں تے روٹی وی کھا، ایہنوں تسیں 2 کلو مینگو لیا کے دینا ودھیا۔ اچھا جی، خون دی کمی ایہدے چ؟ ٹبکا امب، ٹبکا نہیں ہوندا؟ ہاں۔ اوہ ایہنوں پانا تسیں۔ او بھائی، کیہڑا تربکا امب ایتھے دنیا چ؟ تربکا امب کیہڑا آ گیا جی؟ ٹبکا امب ہوندا یار، نہ تسیں کدے چنگا کھادا نا، جے اگر کھاندے تے بھابی دی صحت، واؤ، انج دی ہوندی؟ او بھائی، اللہ ولوں انج دی ہیگی یار، انج ای آئی اے، خدا دے بندیا۔ Smart, smart. یار، اللہ ولوں تے ہوندا جو وی بندہ ہوندا، لیکن بندہ کھاندا پیندا تے صحت بندی۔ واؤ، او ویکھو تے سہی، بھابی دی صحت ای بالکل واؤ ہوئی پئی اے، ویکھو نا۔ او یار، ماڑی، ماڑی، ماڑی ہوئی اے۔ تسیں ہن ساریاں گلاں چھڈو، ایہدا کی کرنا اے؟ بھابی، کھلو جا۔ آہ جیہڑا منٹ بعد واؤ، واؤ، ایہہ تینوں کوئی بیماری اے؟ نہیں نہیں، اوہ دراصل نا میں شروع توں رکھیا نا تہانوں، واؤ، اپنا کتا رکھیا شروع توں میں۔ او بھائی، توں کتا شروع توں مونڈھے تے رکھیا اے۔ نہیں نہیں، تسیں گل نہیں سمجھدے۔ اک چیز رکھی اے نا، ایہناں دے وچ رہی دا، واؤ، تے اوہ عادت بندے نوں پے ای جاندی اے نا۔ اونا واؤ تے اوہ نہیں کردا جنا تسیں کردے او۔ کون؟ ایہہ۔ اوہ کرے نہ کرے، اوہ تے بے زبان اے تے تہانوں تے زباناں لگیاں۔ واؤ۔ لو جی۔ تسیں تے بھونکو اپنا، تسیں تے گل کرو نا جیہڑی کرنی اے، واؤ۔ ایہدا منہ بھن چھڈنا میں۔ اچھا جی، میں سویرے ادھا کلو دیسی گھیو پانا ایہنوں۔ ہاں جی۔ واؤ۔ واہ تیری۔ ٹھیک اے۔ اوس توں بعد جناب میں ایہنوں چوپڑی روٹی دینی اے۔ واؤ۔ ٹھیک اے۔ اوس توں بعد جناب ادھا کلو گوشت چھوٹا پانا۔ واؤ۔ تہانوں کی ہویا؟ تسیں پاگل ہو گئے ہن کتے نوں ویکھ کے؟ اچھا، مینوں سجیا نہیں آ باؤ۔ پاگل نہیں ہوندا، کہی دا ہلکا ہو گیا باؤ۔ ہلکا بھلا کی ہوندا؟ اوہ جیہڑا ہلکا کتا وڈھدا نا، اوس توں بعد ٹیکے لوانے پیندے باؤ۔ یاد اے نا تہانوں؟ اچھا، اوہ ہلکے دے وی ٹیکے میں ای لوانے نیں؟ ہاں ہاں، تے ایہنوں رکھو، ایہہ پروہنا اے تہاڈا، ایہہ اج توں بعد تہاڈا پروہنا اے۔ او نہیں بھائی، پروہنا اللہ دا بندیا۔ لو جی ڈاکٹر صاحب، مبارک جے۔ میں تے آہنی آں، ایہنوں وی لے جاؤ تے ایہنوں وی لے جاؤ۔ ویکھو، میں اک رکھ سکدا باؤ، دو نہیں رکھ سکدا۔ میں شروع توں اوہنوں رکھیا نا، ہن 4 دن ایہنوں روٹی پا لینے باؤ۔ ہاں، بالکل۔ آہو، ایڈی کیہڑی گل اے؟ تسیں کھلو کے روٹی کھانی اے۔ بھابی، روٹیاں کنیاں کھاندا اے باؤ؟ 10-15 کھا ای لیندا ہونا۔ او تیرا بیڑا غرق کر گئے، میرا پچھن ڈئے نیں۔ تے میں تیرا ای دسن ڈئی آں، سوری، مینوں پتا کنی کھاندے تے کنی نہیں کھاندے۔ ایسے لئی تہاڈے گھر کوئی پروہنا نہیں آؤندا باؤ۔ تہانوں کنی دیر ہو گئی اے ایس گھر دے وچ رہندے آں؟ سانوں تقریباً 12 سال ہو گئے نیں جی۔ 12 سالاں دے وچ کوئی پروہنا آیا تہاڈے ول؟ نہیں یار، واقعی آیا تاں کوئی نہیں۔ نہیں نا آیا؟ نہیں۔ تے ہن آنا وی نہیں باؤ۔ اوہ کیوں جی؟ اوہ تسیں 3 دن ہو گئے نیں، کتا لیاندا ایتھے رکھیا اے، ایہہ تہاڈے گھر سی پروہنا۔ ہاں۔ ہاں، نہ تسیں ایہنوں کجھ پایا، نہ کھوایا، انج ای تسیں رکھیا، بھکھا رکھیا تسیں۔ تہانوں شرم حیا نہیں آؤندی؟ واؤ۔ او اینی مہنگائی چ ساڈے کول روٹی کوئی نہیں، ایہنوں پاندے رہندے سی۔ کیہدے کول روٹی کونی؟ آہ میرے کول۔ تیرے کول روٹی کونی تے توں ایتھے گھر کیوں بنایا باؤ؟ اے شکر کر توں کتا لے چلا، توں میں گولی مار کے دو ٹوٹے کر دینے سن۔ کیہنوں گولی مار؟ کتے نوں۔ ہاں؟ او کئی کتے مارے نیں، ہور کیہدی گل کر رہیا میں؟ توں کتے نوں گولی مار، ویکھیں تیرا میں باؤ حال کی کردا۔ ایتھے کھلاریں گا تے گولی ماراں گا نا۔ او کھلو جا، جانے آں، کتھے جانا ای باؤ؟ ایہنے صحیح کر دینا باؤ۔ گولی توں ماریں گا ایہنوں؟ میں گولی ماراں گا میں۔ توں گولی مار، میں تیرے تے پرچہ کراواں گا باؤ۔ 3 دن ہو گئے کتا چوری کر کے توں گھر بنھیا باؤ۔ ویکھیں تے سہی۔ مذاق کرن ڈیا۔ او توں بھرا ایں اپنا، کی ہو گیا، پرچے ٹر گئے یار۔ کون بھرا اے؟ او توں بھرا ایں یار، توں جتھے مرضی بنھ، اللہ دا ناں ای اے کم۔ میں انسان، توں باؤ، توں خورے کون اے، کون نہیں؟ بھرا تیرا۔ بڑیاں گلاں کرنا، بڑا اچھل کے ساڈے گل پینا وا۔ ہن معافیاں منگن لگ پیا۔ بھج بھج ساڈے گلے پینا، ہن گل کر اودھر۔ اوئے پرچہ کرواؤن ڈیا جی، اللہ دے بندے، کی ہو گیا تہانوں یار؟ تینوں کاہدا کوئی ڈر اے، کسے چیز دا پرچہ کرواؤندا پیا؟ او بڑے ماردے نیں پولیس والے، بڑے ماردے نیں۔ اک چپیڑ سپاہی نے میری بیوی نوں مار چھڈی، صحت ویکھو یار، ایمان نال کھیر والی انگل بنی او۔ نالے تیرے تے کیہڑا پہلا پرچہ ہونا اے؟ کوئی گل نہیں۔ چلو، ویکھ لو، جے پرچہ کرانا، پرچہ کرا دینے، جے بندیاں چ بہہ کے مکنی اے تے باؤ۔ او نہیں، بندیاں چ بہہ کے مک لاں گے، بندیاں چ بہہ کے۔ کتھے بہنا جے؟ او پیریں پے اوئے۔ تہاڈی مہربانی اے، پرچہ نہ کروائے، تہاڈی مہربانی۔ اج توں بعد ایہہ سمجھ لے تیرا کی اے؟ پت اے۔ ہاں جی؟ ہاں۔ چلو ٹھیک اے۔ ایہہ تیرا پیو ای، اوہ تیری ماں ای۔ آ شکر کرو، تن جی ہو گئے او تسیں۔ ٹھیک اے نا؟ اے ماموں نال ملاقات کروا دیو۔ ایہناں دے کول رہنا باؤ۔ ایہہ تیرے چاچے تائے نیں۔ آہا۔ پراں مر۔ تے ایہناں دے کول رہنا، اچھا؟ ہاں، بس ایہناں نوں کجھ نہیں کہنا باؤ۔ یار میری گل سن بھائی، تیری اسی ہر گل من لئی اے، جو توں کہے گا کراں گے۔ ایہہ ایتھے کی کرن؟ واؤ، ایہہ کیہنوں بنھیا ای ایتھے یار؟ ایہہ تہاڈی برادری اے، ہن ایہنوں تسی رکھو۔ واؤ، میں نہیں اج توں بعد تہاڈے کول آؤندا۔ پر رکھو ایہنوں، ٹائم نال کھانا، ٹائم نال۔ جدن لیٹ کیتا، اوس دن تہاڈے تے پکا پرچہ۔ جدوں پرچہ ہو گیا تے تسی تھانے چ، واؤ، یاد رکھنا۔ اور ڈاڈھے کتی۔ او میری گل سن۔ چلے آں فیر۔ 2 کلو ددھ، آپا ایہہ گل سن لے میری، تیری مہربانی۔ او تھالے، او میری گل سن، ہسن ڈیا یار۔ ایہہ نشانی تے 2 کلو ددھ توں لے کے آنا، 1 کلو کھویا توں لے کے آنا۔ یار بھا، چاچا، تیرے کول تاں یار اپنی ذاتی طور تے ہیگی کہاڑی، ایتھے چیرا دے کے ایہنوں وچ بہا لاں کراں میں۔ کی ہو گیا؟ تینوں تے میں سانبھ نہیں سکدی، تینوں کتھوں سانبھاں گی؟ اوئے بہت ضروری۔ توں ایہنوں ہی سانبھ، میں چلی آں پیکے۔ اوئے پروہنا ساڈا ہی، اللہ دے بندیے۔ لو، او چلیے پیکے۔ گل سن میری، جے توں ایہنے رکھنا نا، ہاں، تے تیری ساڈی بھائی بس اے، اسی نہیں تیرے کول رہ سکدے، نا تے اپنا تیرے محلے رہنے آں اسی۔ لے یار چھڈ، اک کتے واسطے تینوں سارے چھڈ کے ٹر گئے نیں۔ ویکھ لے۔ تے میں تہانوں دوواں نوں چھڈنا۔ او لے پروہنیا، ہن میں کتا تے توں پروہنا۔ نہیں نہیں، میں پروہنا تے توں کتا۔ او نہیں، میں کتا، توں پروہنا۔ اوئے اسی دوویں رہ گئے آں، کتا تے پروہنا۔ او سارے چھڈ کے ٹر گئے نیں۔ اوئے آ جا چلیے، کتا تے پروہنا بن جائیے۔ آ جا۔